اوہ گھر کھلوتا ہے، نامراد خبیث دا گھر کھلوتا ہے۔ ہاڑی اچ آیا، آہدا دانجا چاویں، دانجا چایا، آہدا مڑ ہاڑی اچ آویں۔ اس لے شادی آئی ساہوریاں دی، کپڑے دیو، کپڑے دیو۔ اپنا دھیاں دے کپڑے لے لے، اپنے لے لے۔ ہن پیسے واسطے موت ملوم آندی۔ اج قرضہ لے کے وینا کھان۔ ابا ویکھ لے، اینوں تاں پتہ نہیں کی ہیگا، جیویں میں ایندا کھاندی پئی آں، ہلے میرا ابا جیندا ہے۔ او کھاون دی گل نہیں، بھرجائی تیری چوکھے ڈینہہ رسی ہے۔ اج ساڈی شادی نوں 14 سال ہو گئے ہن، ہک ڈینہہ نہیں رسی۔ چپ کر کے بہہ، لگی سمجھ نا تیرا نہیں میں کھاندی، ہلے میرا پیو زندہ ہے۔ ایہہ پیو دیاں گالھیں تے لگے سہی۔ ایہہ گھر تباہ کریسیں، سنے گھر دے چھتیر آ، سمجھا نوں۔ ابا توں وی کچھ بول لے، توں چپ کر کے بیٹھا ہویا ہے۔ او میرا پتر، میں کنہاں سوچاں چ بیٹھا۔ وڈیرے بندے دی جیہڑی سوچ ہوندی ہے، کوئی ہور ہوندی ہے۔ ایندیاں سہی سوچاں نے، الیکشن لڑنا ہے۔ ایندیاں او سوچاں۔ او کے کیتا ای؟ ڈاڈے میرے دے مرن توں بعد توں کے کم کیتا ساڈے واسطے؟ ڈس تے سہی۔ اوہ کیہڑے ڈاڈے دا پلاٹ آئی، اوہ ہی ہے، باقی کچھ ہے، ڈس۔ بکواس کریندا رہ، صرف بکواس، ہور تیری کچھ ہی نہیں، تیرے پلے کچھ ہی نہیں۔ بھاویں کچھ ہے نہیں، او شریک طعنے مریندے نے، بھئی چمکیلے دی بہن رس تے بیٹھی ہے۔ ہیلمٹ! او ہیلمٹ! او ہیلمٹ! میری سن۔ ہاں۔ ایہہ آئے ودے پٹھان۔ ہاں۔ ہاڑی والے نال کپڑے شپڑے سامان لیا۔ ہاں تے میں اوہنوں کیویں ٹالاں بس۔ چلے نا میں ابا ہن کہیں نہ ہی قرضہ دیواں۔ ہک اوہدے کول جو کریم لایا بھئی تیرا رنگ چٹا ہوندا ہے۔ رمضان کول، جنرل سٹور والے کول۔ یار، ان تک ہی نہیں ٹال بجا۔ ذلیل تے ذلیل دا بچہ۔ پتہ نہیں مر گیا کدے۔ اتنے دیر تے بوہا کھڑکائی کھلوتا، باہر کوئی آمدا ہی نہیں۔ او ہیلمٹ! السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جمعے دا کیا حال ہے؟ او ٹھیک ٹھاک۔ ابا کدے ابا؟ ہاں؟ ابا کدے؟ ہک تاں منٹ یار۔ کیا حال ہے لالے؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ، طبیعت ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ کیویں چکر لائی ونا ہے؟ او تیرے پیو دا مکالا کریندا ودا ہے، ہاڑی تے پکارا کیتا کہ دانجا چا ونجی۔ ہاں۔ اور دانجا چا تے ہاڑی چا ونجی۔ او اللہ دا بندہ پیسے دی ہوئے، ایہو کجھ ہوندا ہے۔ تینوں پتہ کوئی نہیں لگا؟ کیہڑی گل دا؟ پورے جہان نوں پتہ لگ گیا، میرا پیو نوں تاں فوت ہوئے 6 مہینے تھے گئے۔ ابا تیرا فوت ہو گیا؟ مر گیا یار ابا میرا۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہاں۔ تے اللہ دا بندہ، او تے چلو مر گئے۔ ہاں۔ تے او میرے پیسے دے کیا بنسی؟ مینوں کیا پتہ بھئی ابے تیرے پیسے دیونے نہ دیونے۔ او لے توں نال لاؤ جلے ہاڑی تے تساں سوٹ لے، اپنی بہناں دے کپڑے لے، توں اپنی پھپھی دے لے، اپنی ماں دے لے، اپنے پیو دے لے، دو سوٹ توں وی لے۔ یار میں لے آنا، ہن مینوں تے نہیں نا پتہ بھئی ادھار ہن یا نقد نال ہن۔ ہن ابا میرا کیہڑا مینوں ذکر ہی نہیں سی کیتا بھئی میں جمعے خان دی دکان توں لے آیا کپڑے۔ ہک دس، چمکیلے، ہاں۔ ہک گل ہے۔ ہاں۔ توں اپنے پیو دا ناں ولدیت ختم کر، ہاں۔ تے پیسے تینوں چھوڑ دیندا ہے۔ اوئے، کیہڑا چھوڑ دیندا ہے؟ مر گیا، کہہ کپڑے لین نوں، اسے دی میں قبر پٹ لے ون۔ یار، میں تیرے توں لین، میں تیرے توں کپڑے لین۔ او تیرا پیو آئی؟ میرا پیو آئی۔ اچھا، چل چھوڑ دیندا پیسے۔ ہاں۔ اپنی ولدیت تے میرا ناں لکھا۔ او چل پراں، جمعے خان دا ناں لکھا مرے۔ تمیز نال کھڑ توں۔ کپڑے او کو دتے نہیں، مر گئے، 6 مہینے ہو گئے۔ اوندے تے ختم ہی میں ادھارا کیتا ہے۔ ادھارا کیتا ہے۔ اور ہاں، پتہ نہیں اس پیسے دیونے ہن جا۔ مینوں تاں او دسے نا مرن۔ چھوڑ، اتھے سارا وسیب سنسی، اندر بہہ تے۔ اوئے اندر کدے؟ بہہ تے گل کرے دے۔ بہہ تے کیہڑی گل؟ اندر گھر چ لے ونجاں۔ گھر چ لے ونج۔ کپڑا لینا تے خان صاحب اندر آ ونجو، اندر آ ونجو۔ او ونج پراں، اندر آ ونجو، ونج اوندی قبر پٹ ونج۔ کہہ توں مرضی پہنچو، 6 مہینے ہو گئے، فوت ہو گیا ہے۔ فوت ہو گیا ہے۔ تے میں تینوں ایہہ دس چمکیلا، میں پیسے چھوڑنا کوئی نہیں۔ اوئے، توں پیسے نہیں چھوڑنے، توں میرے کول لمنے آن۔ گل سن چمکیلا، پیسے نہیں چھوڑنا، ہن میں بڑا سفر کر کے۔ بھائی، میرے پاروں فوت ہو وائیں، سفر کر تیں کو میرے پاروں نہیں کر۔ ادھر میں جانے تیرا شریک، ہاں۔ گل سن سندا۔ ہون دے شریک، ہون دے۔ چھوڑ اندر گل۔ ابا جی، مینوں لگدا ہے کہ پٹھان گھر آندا پیا جے۔ اج نہیں کھلوندا۔ ہاں، بالکل۔ اے خان صاحب، ہن توں میں نہیں گول سکدا۔ پتر پر۔ اوئے، بال بیٹھے نے اندر۔ تماشا بڑے کرے۔ کیہڑا تماشا؟ ہے پیو میرا؟ پیو تیرا کوئی نہیں۔ اوئے! اللہ چھوڑی دے آبا۔ ایتھے بہہ ونج ایتھے۔ کوئی تمیز ہے تینوں؟ کہیں دے گھر چ وی آ ونجیدا ہے۔ کوئی اتنے پیسے لونے توں ساڈے توں؟ او 70,000 روپے، اے تیرے بھیناں کپڑے اوہو پائی بیٹھے، اوہے۔ بھین ہوسی تیری، او میری گھر والی ہے، پرلی میری بھین ہے۔ چلو جیہڑے وی اے سارے کپڑے اوہے، اوہے۔ اے ویکھ کپڑا نہیں ہنڈیا، میں آ گیا۔ اے وعدہ کر کر کے، وعدہ کر کر کے۔ او مرے، پیو میرا فوت ہو گیا، پچھ لے چھوری توں۔ اوئے، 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 اللہ اونوں دوزخ جا دے، میرا قرضہ کھا گیا۔ بھاویں جتھے مرضی اونوں جا دیوے، دیوے صحیح۔ اج پیسے لینا اتھاں بیٹھا پٹھان، اج نہیں ویندا پٹھان۔ گل تاں غلط ہے، کسے دے گھر وی تسی منہ چا کے آ گئے ہو۔ تہانوں شرم نہیں آندا؟ اوئے چھوڑ۔ کپڑے میرے پائی بیٹھے، پیسے دیون والے تہانوں سپ لڑدا ہے۔ گل سن۔ 5-7 دینہہ رک ونج، توں آ تے پیسے میرے توں لے لویں۔ 5-7 دے بعد کدوں ملسن؟ میں دیساں، بھاویں جدوں دیساں۔ توں ونج، توں منہ کر ونج نالے۔ 5-7 دے بعد۔ اللہ دا بندہ پٹھان ہن آ گیا، پشاور چوں سفر کر تے آئے، 5-7 دن تائیں تہاڈے گھر رہسی، 5-7 دن بعد پیسے لیسی، مڑ گھر ویسی۔ اوئے توں سر لے ونج اتے آپدی دکان تے ونج سامنے۔ اوئے اتھے کدے میرا دکان، میں تے اتھے آمدا کپڑے دے کے نکلے ویندے۔ چلو کپڑے دے تے نکل ویندا نا، ہن ایویں سمجھ پئی میں کپڑے دے گیا تے ویندا پیاں، توں ونج۔ پیسے توں سوا میں نہیں جاونا، پیسے سوا نہیں جاونا۔ مرے ونج، پراں مگروں لہہ آ، پراں مگروں لہہ آ دیگڑیا۔ او اللہ دے بندہ، میرے کول کرایہ ہی کوئی نہیں، میں بڑا اوکھے اپنے اتھے، ہن میں کرایے توں بغیر کدے جاواں؟ ہن مینوں پتہ ہی بھئی توں منحوس آندا پیا ہے، نہ تاں میں کہیں کول پیسے پکڑ کھڑا۔ ویسے وی اسی غیر محرم نوں اپنے گھر نہیں جگہ دیندے۔ ہاں، غیر محرم نوں۔ کہیں آکھیا بھئی اونوں جگہ دیندے پئے آں، توں اگوں اونوں آپشن دے۔ اوہدا دماغ اوہو جیہا ہے۔ او کہہ رہیا کہ میں تہاڈے گھر 7 دن رہساں۔ او گل سنو نا، اک منٹ، تساں اے ویکھو، میرا پتر، تساں سمجھو میری گل۔ اتھے گل تاں سنو۔ بندے دا پتر بڑا، منہ کر ونج پراں۔ چنگے تیرے پیسے دیونے۔ بندہ پن لوے، تہاڈے کول ادھار نہ لوے۔ اچھا گل سن، کاوڑ نہ کر ہن۔ ہاں۔ انج اے، ہن میرے کول اے کرایہ کوئی نہ۔ ہاں۔ میں اتھوں تہاڈا کاشا نہ کاشا ویچ کے تاں پچھاں ضرور ویساں۔ کیشا ویچے؟ ساڈے گھر ہے کیشا؟ منجیاں توں علاوہ۔ منجیاں توں علاوہ ہے کیشا ساڈے گھر؟ اے 150 روپے کلو کباڑ ہوئے کھلوتا، اے ڈرم لاوے سے۔ اوئے۔ اے تہاڈی ماں دا نشانی ہے کہ نہیں لے کے جا؟ او بڑیا، میرے ڈاڈا ایندے وچ کہنے سی ڈیزل وچیندا آئی، نشانی پئی ہے۔ او نہیں، نہیں، خان اج قرضہ تے لیسی، اج میں کرایہ بھرنا۔ تے چلو چاون ڈو، آپاں نوں کیویں؟ او چھوڑا چا پراں۔ او ڈیو چا پراں، پا لو۔ جے ڈرم توں چیز چھٹدی آ، او ڈیو اینوں ڈرم۔ اسی دھان چھانگنا ہے۔ لالا، سمجھیا کرنا، نہیں دینا۔ او اٹھو، کرایہ بھرنا۔ او تے دھان چھاننا ہے تے چل، چل، کسے ہور شے تے، او لکڑ دے تے گارے تے بنا لاں میں۔ او گارا تے نہیں بندا ہن۔ میں آہدا پیا، میں ڈرم لے کے ویکھ، میں او چھورے، ہٹ جا۔ او تساں تاں پراں ہٹو۔ او ہٹ جا، میں لے کے ویکھ، میں ڈرم لے کے ویکھ۔ تماشا بڑے کھلا، تماشا بڑے کھلا۔ چلو۔ اے، اے، رک۔ اے، اے، اے۔ ابا وچ۔ ہاں؟ اوئے ڈے ڈے۔ بچ گئے نیں۔ اوئے ابا۔ ابا توں۔ ابا جا جا۔ اوئے ابا، ایہہ جیہا کم نہ کریا، جیہدی وجہ توں ذلالت بھوگنی پئی ہے۔ چلا گیا پٹھان؟ پٹھان کھلوتا ہے، کدے چلا گیا؟ او تیرا بیڑا بڈے۔ توبہ، توبہ، واقعی بہوں اوکھا۔ ہاں۔ جتنے تینوں چکر میں دتے، ہاں۔ تو اس توں ڈھیر میں چکر دتے۔ ہاں۔ او میں تینوں پیسے دیساں۔ ہیں؟ ہاں۔